لك يا حبيب الله يدو على دي سلطاني نبي كولي علي كولي يدو على دي سلطاني نبي كولي علي كولي دو على دي سلطاني نبي كولي حکومت دی حکم رانی نبی کولے علی کولے حکومت دی حکم رانی نبی کولے علی کولے حکومت دی حکم رانی نبی کولے اگر شیر اچھا لگے اتنا سبحان اللہ کہے وقام محمد روح خوش ہوئے تھے قبر بہت مشکل ہے یقین کرو قبر سب تو مشکل دی جائے لیکن مومن واسطے اور جنت سے کہنے واسطے یہی ہے قبر تو لے کے ملتائی بڑا اوکھا تو رستہ ہے قبر تو لے کے ملتائی بڑا تے اس رستے دی آسانی نبی کولے علی کولے تے اس رستے دی آسانی نبی کولے علی کولے تے اس رستے دی آسانی نبی کولے ہر بندہ پیاسا ہو سیا جب واقع کربلا یزید پانی بن گیا زہر لیکن آپ دو چاندے کر سکتے ہیں لیکن انہیں صبر کر دے رسا اگر میرے نانا دی امت کوئی وقت اوکھا آوے صبر کر ساری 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 اچھا لکھنا بڑا خوبصورت لکھے تو جو یزیدی حشر وچ پانی جدو منگ سن تے رب کہنا اے بڑا خوبصورت شعر ہے یزیدی حشر وچ پانی جدو منگ سن تے رب کہنا او جاؤ یزیدی ابو خاطر ہے او جاؤ پین لئی پانی نبی کولے علی کولے او جاؤ پین لئی پانی نبی کولے علی کولے چھوٹے تو چھوٹا بچہ جو قربان ہویا دین دی خاطر اللہ دی قسم ہے کہیں نہیں میں نہیں پہنچا کہ بڑے قربانی رنگ پہنچا کوئی مسئلہ دے بیٹھے ہیں اہلِ تشیئے ہیں اہلِ دوبان دے دریل بھی ہیں جیڑا کلمہ پڑھنے والا ہے نا کو کافر نہ کھو باقی معاملہ اللہ گستاخی کی خود پکڑے جا رہے اساں اللہ دی مخلوق سمجھے ہیں لیکن اساں جزا و سزا دے مالک اساں نہیں رب علی اکبر ودا کر کے علی دا لال کہندا سی علی اکبر
میرا دل کر میرا جانی نبی کو لے علی کو لے میرا دل کر میرا جانی نبی کو لے علی کو لے ایک تو بھائی نال گل دسی وینا اللہ تعالی کہندا ایمان سے سینا ایمان ایمان تو باہر نکل چکا انہاں دی مرضیاں تے ہی امام ملدے قرآن ملدے انہاں دی مرضیاں تے ہی امام ملدے قرآن ملدے ایماناتے نگے بانے نبی کولے علی کولے ایماناتے نگے بانے نبی کولے علی کولے ایماناتے نگے بانے نبی کولے سورج نو پلٹ دینا تے حاکم چن نو تو کرنا حضور دا موجود ارے ایمان ہے نا سورج نو اہل سن لو سورج نو پلٹ دینا تے حاکم چن نو تو کرنا سورج پلٹ دینا تے حاکم چن نو تو کرنا حکمرانی من مانی نبی کولے علی کولے حکمرانی من مانی نبی کولے علی کولے حکمرانی من مانی نبی کولے علی کولے دو عالم سلطانی نبی کولے علی کولے